السلام علیکم۔ گل ایس توں گھٹ وی سکدی، ضروری نہیں 3 توں 5 منٹ ہووے۔ پچھلی وار جدوں ایہہ اجلاس کر رہے سن 4 تاریخ نوں، تے صورتحال جیہڑی سی کہ میں اوس ویلے گل کیتی تے اوتھے بہہ کے لکھیا لکھیا جو وی تھوڑا بہت سی۔ ٹائمنگ، سینس آف ہسٹری، میں کہیا ڈیمانڈ کردی اے پترا، افضل صاحب نوں آکھیا، سیکرٹری توں فیر وی ہو جانا اے، پر ایہہ ویلا کجھ ہور پیا منگدا اے۔ ایہہ ویلا منگدا پیا، شاعر ادیب سارے اکٹھے ہوئے نیں، اسیں اک آواز چکیے اور آواز جیہڑی اے دنیا دے وچ تک جاوے اور اوس آواز پرلے پاسے وی جاوے۔ اج کل سوشل میڈیا اے، سو اک کوشش کیتی، اوہ اوس طریقے نال اسیں اوہنوں کوریج پریس وچ تے نہ دے سکے، کیونکہ وعدہ کر کے وی پریس والے نہیں آئے، اوہناں دے ہور بڑے ایجنڈے ہوندے نیں شاید۔ لیکن ساڈے دوست عامر ریاض نے اوسے ویلے اوہ چیز پک کیتی، سوشل میڈیا تے پائی تے اور ایسے طرح ہی نیکسٹ ڈے چانڈیو صاحب نے، ساڈے سندھی دوست بیٹھے نیں جیہڑے، ایہناں نے جناب اوہنوں لے کے تے نہ کیتا تے اوہ ہند، سندھ، ایدھر اودھر دوواں پاسے پنجاب اور دنیا چ بڑی جگہ پھری۔ اک آواز دین دی، اوہ ڈفرنٹ، میں نکی جیہی گل کرنا، ڈفرنٹ لوکاں دے ہوندے نیں کہ کس طرح لوک پروپیگنڈے دا شکار ہوندے نیں۔ اک بڑی دوست ساڈی ترقی پسند، ناں میں نہیں لواں گا، انڈیا دی، اوہنے تھلے کمنٹ دتا کہ first no to terrorism, then no to war. تے میں سوچیا کہ ایہہ جیہڑا جنگوازم اے، ایہدے تے وی برا اثر کر گیا ہویا۔ سو ایہہ وے کہ جیہڑا چلدا سارا کجھ ہے وے، جیویں سانوں بھلیکے پائے جاندے نیں۔ نجم حسین سید دی اک لائن اے، کوئی جت وی پوری جت نہیں، کوئی ہار وی پوری ہار نہیں۔ گل انج ای اے کہ جنگ دی جیہڑی جت اے، اوہ وی ہار ای ہوندی اے اصل وچ۔ کسے بال نے اپنے دادے نوں پچھیا، ایہہ میں نظم پیا لکھدا ساں، میں نظم لکھی، میں کہیا زبانی نکی جیہی گل کر لاں گا۔ بابا، ایہہ جنگ جنگ کہندے نیں، جنگ کی ہوندی اے؟ اوہنے کہیا، پترا، جدوں رجیا نہیں رجدا تے جنگ ہوندی۔ جدوں اختیار والا سمجھدا اے میرا اختیار پیا گھٹدا اے تے فیر جنگ ہوندی اے۔ تسیں دیکھ لو جنگاں دی تاریخ وچ، تے جدوں کوئی جت وی جاندا اے تے اوس ویلے ہاردا کون اے؟ عام خلقت، عام دنیا۔ اگے نا میری لائن اک پڑھی اے، میں فیر پڑھ دینا۔ کدی میں لکھی سی کہ نت ویر دا چھٹا ماردے تے گڈدے توپاں چھاؤنیاں۔ ساڈے بوہے آن کھلاردے، وت ڈیناں بچے کھاؤنیاں۔ اوہ بچے ساڈے جیہڑے جاندے نیں۔ تے جنگ ویسے بندے دی لوڑ وی اے، پر اوہ جنگ کیہڑی اے؟ اوہ تسیں سارے ایتھے سوجھوان ترقی پسند سمجھدے او۔ اوہ جنگ اے بھکھ دے خلاف، غربت دے خلاف، جہالت دے خلاف، تنگ نظری دے خلاف، جھوٹی نیشنلزم دے خلاف۔ ایہہ ساریاں چیزاں جیہڑیاں نیں، جیویں میں اک گل کہنا ہوندا، چھوٹی جیہی کر کے، میں زیادہ نہیں کراں گا، کہ ساڈے کجھ لوکاں دی سیاست، جیویں تسیں ویکھیا جو پرلے پاسے ہویا، اوہ اسلام دشمنی تے اوہ ووٹ منگدا اے، تاں واسطے اوہنوں لوڑ پیندی اے۔ کجھ ساڈے سجن ایسے نیں پاکستان دے اندر وی، جیہڑے پنجاب دشمنی تے اپنی سیاست رکھنا چاہندے نیں، اوہناں نوں وی مت کرنی چاہیدی اے۔ بھیڑا چنگا، کالا چٹا، کھوتا گھوڑا، فرق کر لینا چاہیدا اے ہمیشہ واسطے۔ تے جنگ دے واسطے چ میں آخری اک لائن کر کے تے فیر گل مکا دینا۔ جیہڑا متا اے اوہ پچھلی وار پیش کر دتا سی، اج دی لوڑ نہیں، پڑھیا وی گیا سارا۔ تے اوہ ایہہ ای اے، ایہہ جنگ کیہڑی؟ ایہہ جنگ آپو اپنی سانوں آپے لڑنی پینی۔ ایہہ جنگ آپو اپنی سانوں آپے لڑنی پینی۔ ایس جنگ وچ سر کپنے دی لوڑ نہیں باقی رہنی۔ اپنے آپ نوں ٹھیک کریے، انسان اپنے آپ نوں بندے دا پتر بنے تے ایہہ رولے مک جاندے نیں۔ شکریہ وقت دین دا۔